جڑا مقام دی شان میں اس وقت خطبہ جمعۃ المبارک دے اندر تلاوت کیتا ہے، اللہ کی دعا ہے کہ اللہ رب العزت مینوں صحیح اور حق بیان کرنے دی توفیق عطا فرمائے اور میرے سمیت ہم سارے سن سنا تو بعد عمل دی توفیق عطا فرمائے۔ حضرات، کچھ بزرگاں اور بھائیاں کا اصرار اور انہوں نے فرمائش کہ خطبہ دے اندر نماز سے متعلق کچھ نہ کچھ بیان کرو، تو کہ گھراں دے گھر بے نمازی، گھر کے اندر اگر باپ نماز پڑھتا ہے بچے بیگم نماز نہیں پڑھتے، اس طرح انہاں بھائیاں اور بزرگاں دے سامنے اس بات کو رکھیا جائے کہ جہاں نماز نہیں پڑھتا، نماز دے قریب نہیں آتا، اس بندے دی زندگی کس طرح دی ہے اور اس بندے دی آخرت کس طرح دی ہوئے گی۔ حضرات، دعائیں کریا کرو کہ اللہ تعالیٰ جب تک زندہ رکھے ایمان تے زندہ رکھے، اسلام تے زندہ رکھے، اور جب موت آئے زبان تے کلمہ جاری ہو جائے۔ حضرات، مرنا سب نہیں ہے، کسے نے اتھے نہیں رہنا، پاویں کوئی وڈیرا، پاویں کوئی بڑے تو بڑا ہوئے، کسے نے اتھے نہیں رہنا۔ ایک نہ ایک دن اس جہان نو چھڑ کے، اس دنیا فانی نو چھوڑ کر کے اپنے خالق کے کائنات نال ملاقات کرنی ہے۔ تو حضرات، ملاقات انج دی ہوئے کہ میرے رب نال ملاقات ہوئے، ساڈا رب ساڈے تے راضی ہوئے، میرا رب راضی ہوئے، ایسی ملاقات کریے تے رب خوش ہو جائے اور میرا رب ساڈے واسطے جنتاں دے اعلان کر چھڑے۔ حضرات اسی وقت اگر موت انج دی ہو گئی تے رب بھی ناراض ہے، موت گستاخی کرتے ہویا، نافرمانیاں کرتے ہویا، بے نمازی بن کے دنیا تو چلا گیا، تو حضرات قبر وچ بھی تنگیاں، آخرت وچ بھی تنگیاں، جدو رب دے سامنے پیش ہو رہے ہیں تے پھر کس منہ دے نال پیش ہوں گے۔ رب تو کہے کہ میرے بندے، میں تینوں کھان واسطے دیتا رہا، پہن واسطے کپڑے دیتا رہا، تینوں رہن واسطے ایک مکان عطا فرمایا، تیری زندگی دے ہر چیزاں میں پورا کرتا رہا، دس میرے بندے میرے واسطے تو کی کر کے آیا ہے؟ میں جو تیرے واسطے بڑا کچھ کرتا رہا، تو میرے واسطے کی کر کے آیا ہے؟ تو دس پھر بندے اتھے رب نو کی دیا گے، رب نو کی جواب دیا گے؟ اللہ ساری زندگی سو کے آ گیا، اللہ ساری زندگی کاروبار وچ مصروف ہو کے آ گیا، اللہ ساری زندگی بس مکانات کو بڑھا کے آ گیا، ساری زندگی میں بس دنیا کے پیچھے دوڑ دوڑ کے آ گیا۔ تے اللہ فرمان گے، اے میرے بندے جا، پھر جن دے پیچھے لگے ہیں، جس شیطان دی گل من کے تو دنیا دنیا کرتا ہے، جا ان دے کول چلا جا، او تینوں جو کچھ دیوے تے لے ہے، آج میرے کو تیرے واسطے کچھ نہیں۔ حضرات، اے بندہ دوڑتا ہویا شیطان کو جائے گا، کہے گا تو تے میرا بڑا بیلیس ہے، دوست ہے، میں تیرے پیچھے لگ کے میں سب کچھ چھڑیا، گناہ میں کیتے، بدکاریاں میں کیتیاں، نمازاں میں چھڑیاں، قرآن پڑھنا میں چھوڑ دیتا، تیرے پیچھے لگ کے آج مینوں بچا رہے۔ تو شیطان کہے گا جا جا جا، میں کو تینوں بازو تو پکڑ کے لے آیا تھا، میں کو تینوں گھروں بلا کے لے آیا تھا، تو تے آپ ہی آیا تھا نا،
تیرا رب جانے میرے کو تیرے واسطے کچھ بھی نہیں. تو حضرات دنیا تے یاری با رب دے نال انشاءاللہ یہ یاریاں کم آن گیاں. یہ یاری ختم نہیں ہونے والی. دنیا دیا دوستیاں یاریاں سب ایتھے رہن والیاں نے, ختم ہونے والیاں نے. لیکن رب دی یاری, قرآن دی یاری, پیغمبر دی یاری ختم نہیں ہونے والی, یہ نہ جان والی ہے. تو میرے بھائیو نمازی بن جاؤ. دین دا سب تو مین جڑی چیز ہے نا وہ نماز ہے. دین دے سب نالوں اہم چیز نماز ہے. جڑا بندہ نماز نہیں نہ پڑھتا او اسلام تے عمل بھی نہیں کرتا. نبی پاک نے فرمایا اسلام کی بنیاد 5 چیزاں تے ہے. اسلام کھڑا ہے 5 چیزاں تے. اگر جڑا بندہ ایک چیز بھی نہیں ادا کرے گا سمجھ لو انہیں اسلام نو ادا کیتا ہی کوئی نہیں. اسلام انہا پورا ہی نہیں, انہا ایمان پورا نہیں. آئیے غور کیجئے, میری دعا ہے میں جو کچھ بیان کرا اللہ رب العزت میرے سوے سب سارے عمل دی توفیق عطا فرمائے. میرے آپ سامنے پیروش جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک دے نازل ہون والا اللہ کا قرآن بیان کرتے فرمایا اتل ما اوحی الیک من الکتاب واقیم الصلاۃ ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر ولذکر اللہ اکبر. اللہ فرماتے ہیں اے میرے محبوب جی, اے جڑا قرآن میں نازل فرمایا ہے یہ اپنے امتیاں دے سامنے, اپنے صحابہ دے سامنے, اپنے منن والیاں دے سامنے ذکر فرما دیو, ان دی تلاوت کر دیو تے نال دس دیو اقیم الصلاۃ نماز قائم کر لو. اقیم الصلاۃ نماز پڑھیا کرنا. ان الصلاۃ تنہی بے شک نماز روک دیے فحاشی تو, بے شک نماز روک دیے بریاں چیزاں تو, بے شک نماز روک دیے گناہ دے کماں تو. ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر ولذکر اللہ اکبر. اور نماز جڑی ہے نا یہ اللہ کا سب تو بڑا ذکر ہے, یہ اللہ کی سب تو بڑی یاد ہے. جڑا بندہ نماز پڑھے گا وہ اللہ نال ملاقات کرے گا. جڑا بندہ نماز نہیں پڑھے گا وہ بندہ اللہ نال ملاقات نہیں کر سکتا. اگر آپ دے ذمہ کار اگر کوئی بندہ چاہتا ہے کہ میرا رب میرے نال گلاں کرے, میرا سونا خالق میرے نال باتاں کرے اور میں اپنے رب نال گلاں کراں, ایسے نوجوان تے ایسے اپنے بزرگ دے سامنے ذکر کراں گا, ایسے میں اپنی ماں بہن دے سامنے ذکر کرنا. اگر میری بہناں اے میری ماں جان اگر تو چاہنی میرا بڑا گلاں کراں, میرا رب میرے نال گلاں کرے. اے نوجوان چاہنا ہے میرا رب میرے نال گلاں کرے, اے بزرگوں چاہندے ہو میرا رب میرے نال گلاں کرے تے وضو کر لیا کر. وضو کرن تو بعد مسجد تے وڑ جایا کر تے نماز پڑھیا کر, میرا رب تیرے نال گلاں کر لے گا. میرا بدیاں گلاں نے نماز ساڈی ملاقات نماز نا. اللہ اکبر اللہ. نماز پڑھیا کر, نماز تو بغیر گزارا کوئی نہیں, نماز تو بغیر گزارا کوئی
کدے کدے میں سوچیا کرنا کدے کدے کلا بیٹھ ایک بات مجھے یاد آ جایا کرتی ہے اے میرے ربا تیرا بڑا ہی شکر ہے تو سانو قرآن دی دولت دے چھٹی ہے اللہ تیرا بڑا ہی شکر ہے نا تو قرآن و حدیث دی دولت عطا فرما چھٹیا نے اے میرے ربا میں سوچیا کرنا اگر میں قرآن نہ پڑھیا ہوندا اگر میں حدیث نہ جانیا ہوندا پتہ نہیں میں کیڑے کیڑے گناہ کردا ہوندا پتہ نہیں میں کیڑیاں بدکاریاں کردا ہوندا پتہ نہیں میں کیڑے سیاکاریاں کردا ہوندا اللہ اکبر اللہ پاک دا دل اندر شیطان کو ایسی چیز بھی ڈال دیتا ہے اے میرے بندے آؤ کام کر لے شیطان کے اندر آؤ کام کر لے آؤ کر لے جو سوچنے ہیں یار میں یہ کام کرانگا تے اللہ کی کہے گا بندے رب دی مخلوق کی کہے گی او مولوی صاحب ہوئے کام کرتا رہندے ڈر آ جاندے رک جانے اللہ دی رحمت نہ رک جانے آئیے میرے بھائیوں آج نمازی پڑھے گا نماز پڑھے گا تے گناہ تو بچ جائے گا گناہ کا ارادہ آئے گا تے تیرے دل اندر خیال آئے گا میں تے نمازہ پڑھنا تے آج گناہ کرانگا تے لوگ کیا کھڑ گئے اے تے نمازیوں کے تے گناہ کرتا پہ اے نمازیوں کے سیاکاریاں کرتا پہ بڑا بندہ رک جاندہ اللہ اکبر اللہ نماز نہ چھڑیا کر نماز نو ضائع نہ کریا کر دین اسلام دی اصل بنیاد ہے تے نماز اصل بنیاد تے نماز اگر نماز نہیں تے کچھ بھی نہیں اگر نماز نہیں تے کچھ بھی نہیں میرے بھائیوں اللہ اکبر اللہ دے محبوب فرماندے نے آئیے غور کیجئے آپ دے سامنے آ جایا کرنا انشاءاللہ میرا ایمان ہے جہاں نمازہ پڑھے گا 5 وقت کی نماز ادا کرے گا انشاءاللہ برکتہ ہو جان گیاں رحمتہ ہو جان گیاں اور نال اللہ تعالیٰ ایسے بندے دے چہرے تے نور عطا کر نور چہرے تے ہو جاتا ہے تیرا نماز پڑھتا ہے تیرا نماز نہیں پڑھتا پاویں خوبصورت ہو دے ان دے تیرے تو رونقاں اٹھ جایا کردیاں نے نماز نہیں پڑھتا تے اللہ دے ذکر تے قریب نہیں آندا پاویں سونا ہوئے رنگ دا سفید ہوئے رنگ دا چٹا ہوئے ان دے چہرے تے رونقاں نہیں ہوندیاں ان دے چہرے تے ہر وقت 12 بجے ہوندے نے ان دے چہرے تے ہر وقت لعنتاں پئیاں ہوندیاں نے تیرا بے نمازی بن جائے گا تیرا نمازی بن جائے گا رنگ دا کالا بھی ہوئے گا انشاءاللہ میرا رب ان دے چہرے تے رونقاں عطا کر چھڑے گا اللہ اکبر اللہ تیرے تے رونقاں آ جان گیاں تیرے تے بہاراں آ جان گیاں ہر وقت مسکراندا رہے گا ہر وقت خوش رہے گا اللہ کا قرآن بیان کرتا ہے فرمایا وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا ہے میرے بھائیو رب دے قرآن دے ترجمے تے غور کریا دے اللہ کی کہہ رہے ہیں تیرا بندہ میرے ذکر تو اعراض کر لے گا ایسے بندے دی میں دنیا تنگ کر چھڑا گا لکھاں پتی ہوئے گا بڑھے گا کچھ نہیں کروڑاں پتی ہوئے گا بڑھے گا کچھ نہیں لکھاں ارباں کھرباں پتی ہوئے گا تو دیکھو سکون نہیں ہوئے گا اطمینان نہیں ہوئے گا کہندہ مولانا کروڑاں پتیاں لکھاں پتیاں ارباں کھرباں پتیاں لیکن مولانا رات نو نیند نہیں آندی رات نو سکون نہیں آندا رات نو نشے دیاں گولیاں کھا کے سویا کرنا نیند نہیں آندی ہائے ہائے اور کمرے آجا رب دے دربار اندر آجا رب دے سامنے سجدہ کر لے آجا رب نو راضی کر لے اللہ اللہ رب راضی ہو جائے گا رحمت ہو جائے گی دانیاں شروع ہو جان گیاں اے دیکھو ساڈے حالات دیکھو ابھی تھوڑے جے پیسے اندر گزارا کرنے والے دنیا کو تنہا مولیاں نے ہویا نے 8 تو 10 ہزار یا 15 ہزار تو وقت
گزارا کرتے ہیں اللہ رحمت کرتا ہے نا اللہ برکتاں کر چھڑتا ہے اج میں سارا دن قرآن پڑھا کے رات 9 بجے گھر پہنچنا تاکہ نماز پڑھنا تے اپنی 4 پائی تے لٹ جانا 4 پائی تے لیٹن دی دیر ہوندی ہے نیند آ جاندی آرام کر کے سو جانے اللہ اکبر اللہ نمازی بن جاؤ نیندہ دے اندر سکون آ جائے گا دل اندر اطمینان آ جائے گا اور نماز نہ چھڑیا کر پاوے تینوں مار دیتا جائے پاوے تینوں قتل کر دیتا جائے نماز نہ چھڑیا کر اللہ اکبر اللہ لیکن میرے بھائیوں کوئی دین اندر رخصتہ موجود ہے کوئی رخصتہ موجود ہے بندہ بیمار ہے کھڑا ہو کے نہیں پڑھ سکتا بیٹھ کے پڑھ لے یا بیٹھ کے نہیں پڑھ سکتا لیٹ کے پڑھ لے اور زبان حرکت نہیں کر دی زبان دے اشاریاں دے نال پڑھ لے میرا رب کہندا ہے او میرے بندے پڑھتے صحیح او میرے بندے زبان کو حرکت دے تے صحیح او میرے بندے اپنے دل اندر میرے یاد کرتے صحیح میں تیرے ٹوٹے ٹوٹے الفاظ نہ قبول کر لواں گا اللہ دے نماز دی معافی کوئی نہیں جنگ لگی ہوئی ہے نا کافر سامنے موجود نے ادھر مسلمان موجود نے تلوار چل رہی نے میرے پیغمبر نے فرمایا نماز اٹھے بھی معاف نہیں پاوے ایک رکعت پڑھی جائے نماز اٹھے بھی معاف کوئی نہیں اللہ اکبر اللہ تو کہنا ہے اور اللہ بس صبح کی نماز پڑھ لے تے بس پنجابا کی 4 دی چھٹی ہو گئی صبح کی نماز کیوں پڑھنے ہاں صبح کی نماز پڑھا گا تے دکان کھولنا کا تے برکت ہو جائے گی باقی 4 نمازاں دی چھٹی اور کمریا تینوں کنے چھٹی دے چھڑی او دس نہ میرے بھائیا کنے چھٹی دے چھڑی ہے اگر پنج دا بندہ ہے نا تے تینوں کرے پاس نمازاں چھڑ دے نمازاں نہ پڑھ قبر وچ میں تینوں بچا لاں گا آخرت اندر میں تینوں بچا لاں گا انج دا بندہ کو ہے تے میرے سامنے لے آ کے وہاں اللہ اکبر او کوئی ہے نہیں کوئی پیر صاحب ماشاءاللہ ہو جے ہے نہیں وہ کہندے نے او میرے مریدا بس نمازاں دی چھٹی تو بس میری رات تے بیٹھ کر میں تو اپنا پیر من تے نمازاں نہ پڑھ میں آپ پہ سارا کچھ کر لینا اللہ اکبر نہیں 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 میرے پیغمبر تو بڑا جگ وچ کوئی پیر کوئی نہیں میرے پیغمبر دی ذات تو بڑا کوئی ہستی کوئی نہیں میرے پیغمبر نے کدے بھی اپنے مریداں نوں نہیں کیا میرے صحابہ نمازاں دی چھٹی کر لاؤ میں تانوں بچا لاں گا میں تانوں بچا لاں گا نہیں نہیں میرے پیغمبر نے کبھی نہیں کیا بلکہ میرے پیغمبر نے اپنی بیٹی کو مخاطب کہہ کے فرمایا اے میری بیٹی فاطمہ اے میرے دل کے ٹکڑے میں ایک گل سن لے اور دنیا کے رہنے والے سنو میرے پیغمبر دا فرمان سنو میرے پیغمبر کی حدیث سنو آج ہمارا چھٹیاں کر رہے ہیں کہ نہ کریا کر میرے پیغمبر کی حدیث سن لے پیرم ایک روبت کی گل من ہے میرے پیغمبر کی گل من لے میرے پیغمبر نے کی فرمایا اے میری بیٹی فاطمہ عمل کر لے اے عملی اے عملی اے عملی ہے میری بیٹا فاطمہ عمل کر لے نیکیاں کمال کل قیامت والے دن میں تیرا با محمد بھی تیرے کام نہیں آواں گا اپنے عملہ بنا جنت جانا ہی اپنے عملہ بنا جنت جانا ہے ہاں میرے پیغمبر نے قیامت والے سفارشہ کرنیاں نے لیکن نمازی بن جاؤ رب دے پیغمبر کی گل منو گے تے شفاعت ہوئے گی اگر کون نہیں میں گل نہیں مننی میں نمازاں نہیں پڑھنیاں میں مسیتے نہیں بننا میں قرآن و حدیث سے قریب نہیں آنا تے دل وچ کہے میرا پیغمبر میری سفارش کر رہے گا نہیں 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 نماز پڑھے گا تے میرے پیغمبر کی گل منے گا سفارشاں ہون گیاں اللہ اکبر نماز دی چھٹی کوئی نہیں آج یہ اپنے گھر اندر جاؤ تے میری بیگم نماز نہیں پڑھ دی تے کیا کر اللہ والی نماز پڑھ رہے پیار نہ کہہ رہے سختی نہیں کرنی پیار نہ کہنا اللہ والی ایسی جانیاں گھر وچ بہار آ جائے اب میں جمعے دے اندر خطبہ پڑھ کے آیا نماز نہیں پڑھدا اونی دنیا تنگ پہ
सुबह जाना रात के 11-12 बजे आना बड़ा मेहनत करना लेकिन घर में बनता ही कुछ नहीं पिया कुछ नहीं बनता पिया आज तो बाद अल्लाह वाली नमाज़ पढ़नियां शुरू कर दे ते रब मेरा बरकतां पानियां शुरू कर देगा और रब दे बन के ते देखो मेरा रब तुहाडा बन जाएगा मेरा रब तुहाडा बन जाएगा और पैगंबर दी गवाही सुन लो कल क़यामत वाला दिन होएगा अल्लाह दा कुरान भी इस बात का तज़किरा करता है कल क़यामत वाला दिन होएगा जन्नत अंदर जहन्नमी जहन्नम अंदर और जहन्नम की तो वादी ऐसी सकर वादी है एक बड़ी सख्त तरीन वादी है जहन्नम दी वादियां ने ऐसे बड़े गुनहगारां ने जाना है ऐसे काफरा जाना है ऐसे बेईमान ना जाना है ऐसे सूदखोरा ने जाना है ऐसे रिश्वतखोरा ने जाना है ऐसे गुनाह करने वाले ने जाना है ऐसे ज़िना करने वाले ने जाना है ऐसे बदकारियां करने वाले ने जाना है ऐसे कुरान की गल छोड़ के अथरों ने जाना है अल्लाहु अकबर एक जहन्नम दी वादी सकर है सकर वादी है ना ओथे पता किने जाना ओथे सकर वादी दे अंदर किसे और नहीं जाना सकर वादी दे अंदर बेनमाजियां जाना है बेनमाजियां जाना है जन्नती जन्नत अंदर में जहन्नमी जहन्नम अंदर में और जन्नती कहेंगे अल्लाह आ मेरे महल्ले का दुकानदार नजर नहीं आंदा अल्लाह जी साडे नाल ही बैठ के खाया करदा मैं रोजाना नहीं मिलदा दुकान पे बैठा आज मैनू नजर नहीं आ रहा अल्लाह फरमाने मेरे बंदे वो बस दुकान नहीं चलांदा रहा है वो बस दुकान नहीं चलांदा रहा है वो बस अपने कारोबार अंदर मसरूफ है उन्हें कदे मस्जिद दा बुआ नहीं देखया कदे मस्जिद दा दरवाजा नहीं देखया आज जो दुनिया में मस्जिद दा दरवाजा खुल गया आज क्यों जन्नत दा दरवाजा ही खुला छड़िया है आज जन्नत दे दरवाजे दे करीब नहीं आएगा वो दुनिया मगर लगदा है कि जिथे दुनियादार जांदे पे ने वो जाना उथे चला गया है अल्लाहु अकबर ये जन्नती कहने अल्लाह ऐसी गल करना चाहने ऐसी बात करना चाहने ऐसी मैं अपने बहन भाई को पूछना चाहने मैं अपने पुत्र को पूछना चाहना कोई कहेगा मैं अपने अब्बू को पूछना चाहना कोई कहेगा मैं अपनी अम्मी को सवाल करना चाहना कि मेरी माँ जन्नत में क्यों नहीं आई मेरा बाप जन्नत में क्यों नहीं आया मेरा भाई जन्नत में क्यों नहीं आया अल्लाहु अकबर अल्लाह फरमाए मेरे जन्नती शहदादो और मेरे जन्नती नवाबो और मेरे जन्नती सरदारो और मेरे जन्नती चौधरियों और मेरे जन्नत दे नवाबो जन्नत में बैठ के आवाज़ मारो मैं तुम्हारी आवाज़ पहुंचा छड़ावा उन जन्नती आवाज़ मारे हैं कोई कहेगा अब्बा जी कोई कहे भाई जी कोई कहेगा अम्मी जी कोई कहेगा चाचू जी कोई कहेगा दुकानदार साहब जी आज जन्नत में क्यों नहीं आएंगे अल्लाहु अकबर उन जहन्नमियों का जवाब ते सुनो ना ये कुरान है किसी किस्सा कहानी नहीं बयान कर रहा ये कुरान है किसी वगैरह की गल नहीं कर रहा ये कुरान है किसी पीर साहब की गल नहीं कर रहा और जहन्नमियों ने जवाब दे दिया है अल्लाहु अकबर कहेगा कोई कहेगा मेरा पुत्रा दुनिया में तू 5 वक्त नमाज़ पढ़दा से मैं घरे बैठा रहंदा था मैं नमाज़ नहीं पढ़दा था कालू लम नकुन मिनल मुसल्लीना ओ पुत्रा तू नमाज़ पढ़दा से मैं नमाज़ नहीं पढ़दा था आज मैं जहन्नम में जा गया अल्लाहु अकबर और मेरे भाइयों आज अपनी जिंदगी को अच्छा बना लो आज अपनी जिंदगी को चंगा बना लो आज अपनी जिंदगी को कुरान हदीस के मुताबिक बना लो कोई पता नहीं जिंदगी का आखिरी सांस कदों आए ते दुनिया तो चले जाए कोई पता नहीं हर एक वाक्य मेरे ज़हन अंदर आया मैं कर ही दिया वक्त हो चुका मैं कर देना अल्लाहु अकबर सऊदी अरब का वाकया नमाज़ां दी फिक्र है जिन्हां नूं देखो किन्हां नूं नमाज़ां दी फिक्र है ना
بچی دا ایمان تے دیکھو، بچی دا اسلام تے دیکھو، کہتی نہیں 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 امی میں نماز پڑھاں گی، میں نماز پڑھاں گی نا۔ اللہ اکبر، شادیاں بھی ہوندیاں نے، میک اپ کیتا ہوندا ہے، نماز پڑھنی تے دور دی گل ہے، دین دا کوئی شریعت تے عمل نہیں ہو رہا ہوندا شادیاں تے۔ اللہ اکبر، کئی بڑے بڑے حاجی صاحب تے چودھری صاحب تے بڑے بڑے داڑیاں والے بڑے بڑے نمازی بھی ہوتے اپنا ایمان ختم کیتا ہوندا ہے۔ اللہ اکبر، میں کسی نوں نشانہ نہیں بنا رہا، اللہ میں گل کر رہا، دو دیکھن اندر آندا ہے۔ بڑے بڑے نمازی اس وقت ایک گل کر رہے ہوندے، مولانا کوئی گل نہیں کر لیندے ہو، کر لیندے ہو، جو کردے نے کر لیندے ہو، اج ایک دن کہڑا دوبارہ واپس آنا ہے۔ اللہ بچی کہندی ہے امی جی میں نماز پڑھاں گی، ماں کہندی پترا نماز نہ پڑھ، اوتھے جا کے پڑھ لئی، نماز پڑھیں گی تے میک اپ سارا اتر جائے گا۔ وہ کہندی نہیں نہیں امی کوئی گل نہیں، میرا میک اپ اتردا تے اتر جائے، اج میں نماز پڑھ کے جاواں گی۔ انہیں وضو کیتا، وضو کرن تو بعد اے میک اپ سارا پانی دے نال اتر گیا۔ اللہ اکبر، نماز شروع کر دیتی، ہاتھ سینے تے بن گئے، اللہ دے سامنے قیام شروع کر دیتا نا۔ جو سجدے دے اندر گئی ہے، سجدہ لمبا کر لیا، 5 منٹ گزر گئے تے گھر والے انتظار پہ کرتے رہے، ادھر برات والے انتظار پہ کرتے رہے، جلدی کرو لڑکی نو بھیجو، ایسے انتظار پہ کرنے ہاں۔ وہ سجدے دے اندر پئی ہے، 5 منٹ گزرے انہیں سر نہ چکیا، 10 منٹ گزرے تے سر نہ چکیا، 15 منٹ گزرے تے سر نہ چکیا۔ وہ میری بہنا غور کر، یہ اسلام دی بیٹی ہے، تمہیں کلمے والی، یہ کلمے والی، تمہیں اسلام والی، یہ اسلام والی۔ 15 منٹ گزر گئے نے، انہیں اپنا سر سجدے تو نہیں چکیا، ماں بھی کول کھڑی ہے تے باپ بھی کول کھڑا ہے۔ اللہ اکبر، انتظار کرتے کرتے انتظار دیاں گھڑیاں ختم ہویاں، کسی نے کہا یار نو اٹھا تے دیو نا، دیکھو تے صحیح نہ کی بن گیا ہے۔ جب اس بچی نو ہاتھ لائے تے بچی دی جان مرود تو نکل جاندی ہے، جان اللہ کے کول پہنچ جاندی ہے۔ اللہ اکبر، اللہ میرے بھائیوں، جان گئی ہے تے نماز پڑھ دیا سجدے دے حالت اندر گئی ہے۔ اللہ اللہ، نماز نہ چھڑیا کر، نماز اپنے سامنے رکھیا کر، ہر وقت نظام دا خیال رکھیا کر۔ کئی تے ماشاءاللہ بڑے اچھے نے نا، وہ کہتے ہیں ہم زہر پڑھ لیے تے عصر دا ٹائم پتہ نہیں کدوں ہوئے گا، عصر دا انتظام پہ کرتے ہیں، وہ عصر پڑھ لیے، انہاں بیچاریاں دا خیال ہے مغرب پتہ نہیں کدوں ہوئے گی، مغرب دا انتظار پہ کرتے ہیں۔ اللہ اکبر، تے کئی وہ بد قسمت بد نصیب بندے بد بخت بندے موجود نے، نماز زان سوندیا تے سر وطنی ہو جاتا ہے، ہاں زان ہو گئی ہے، ان ابا میرا کہے گا پتر نماز پڑھ، اور ماں میری کہے گا اٹھ پتر نماز پڑھ، انہیں سر نو پیڑاں چڑھ جاندیاں نے۔ یہ ہے یہ دے معاملات ہے نہیں، صرف درد شروع ہو جاتا ہے یا کرو نکل جاتا ہے، بلان کا منہ کرتا ہے، گلیاں تے روندا پھرتا رہتا ہے، ادھر گیا کدے ادھر گیا، اپنی زندگی میں نہیں گزار لیا۔ اللہ کی دعا ہے نماز کا موضوع مکن والا کوئی نہیں، میں 2-4 جمعے پڑھا سکنا، انشاءاللہ اگلا جمعہ بھی نماز کے متعلق انشاءاللہ بیان کریں گے۔ میرے بھائیوں، بیان کرنے کا مقصد ہے نمازی بن جاؤ، نمازی بن جاؤ، آپ بھی بنو، اپنی اولاد میں بناؤ، وآخر دعوانا الحمدللہ۔